مجموعی راتاں دے اعتبار نال 25ویں اور تاک راتاں دے اعتبار نال تیسری تاک رات ہے 1446 ہجری بمطابق 25 مارچ سن 2025 بعد نماز تراویح جامع مسجد توحید اہل حدیث سنبڑیال دے اندر اللہ ذوالجلال والاکرام نے پہلی بار حاضری کی توفیق عطا فرمائی. بعد نماز تراویح نہیں بلکہ بعد نماز عشاء، کیونکہ تراویح اجے ادا ہونی ہے. تو سنبڑیال کی سرزمین دے اندر اللہ پاک نے 15 سالہ دور خطابت پہلی بار حاضری کی توفیق بخشی. اللہ تعالی دوستاں دا مینوں بلانا، میرا حاضر ہونا، سنن واسطے احباب دا تشریف لے آنا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. جس مقصد واسطے حاضر ہوئے ہاں اللہ اس مقصد ہی سانوں سارے نوں کامیاب فرمائے. اور ظاہری بات ہے مقصد کوئی دنیا دی لالچ نہیں، طمع نہیں، ہرس نہیں، ہوس نہیں، بلکہ مقصد یہ ہے کہ اللہ ساڑھے دے راضی ہو جائے، ساڑیاں پچھلیاں معاف کر دے اور اگوں سانو گناہاں تو محفوظ و معمول رکھے. یہ نیت لے کے، یہ مقصد لے کے سارے دوست، سارے بھائی، ساریاں ماواں بہناں سنے میرے حاضر ہوئے ہیں. بس اللہ تعالیٰ یہ راتاں میں سانوں کچھ حاصل کرنے دی توفیق عطا فرمائے. جے رب نوں راضی نہ کر سکے میں بھی اور تسی بھی، تو ایسا نہ ہوئے، اللہ نہ کرے، 1000 بار اللہ نہ کرے کہ میرے دور دراز دے سفر کتے میرے منہ تے ہی نہ مار دیتے جان کہ تو تے صرف دنیا واسطے کرتا رہے ہیں، لوکاں نوں راضی کرن واسطے، لوکاں کولوں تعریفاں کروان واسطے کرتا رہے ہیں. لوکاں تیریاں تعریفاں کر لیاں، ہن میں تیرے تے راضی نہیں کیونکہ میرے واسطے تو کیتا ہی نہیں. اس وقت دی ندامت اور خفت تو اللہ سانو سارے محفوظ رکھے. تو موضوع ہے ذکر الہی. انشاءاللہ یہ میں اللہ کی توفیق شامل حال رہی تو گفتگو چند منٹ تواڈے سامنے کراں گا. آیا تو میں پہلی دفعہ لیکن مینوں اندازہ ہے کہ سنبڑیال کے لوگ بڑے صاحبان ذوق ہیں اور انہاں دے شوق دی پرواز بڑی بلند ہے. اللہ تعالیٰ انہاں دی محبت اور خلوص دے اندر اپنی برکت اور رحمت کا نزول فرمائے. تو ذکر کا معنی ہوتا ہے یاد کرنا، اور جدے نال جنوں پیار ہوئے انہوں بہتا یاد کرتا ہے. بہانے نال مجلساں دے اندر، محفلاں دے اندر، پریاں پنچایتاں دے اندر، مسجد دے اندر، گھر دے اندر او دا ہی نام لیندا ہے. حتیٰ کہ بہن والے تنگ آ جاندے نے کول کہ یار تو ہور کسے دا نام ہی نہیں لیندا، پہنچوں او دی ہی گلاں، او دے ہی نام. وہ کہتا ہے کہ کراں میں مجبور ہاں، مینوں او دے نال محبت بڑی. تو ایمان والیاں نوں اللہ نالوں زیادہ محبت
محبت کسی اور دی نہیں ہو سکتی. انسانی تقاضے کے پیش نظر محبت سارے نال ایمان والا بھی کرتا ہے، اولاد نال بھی کرتا ہے، والدین نال بھی کرتا ہے، بیوی بچیاں نال بھی کرتا ہے، یاراں دوستاں نال بھی کرتا ہے، اپنے گھر بار رہائش مکان کوٹھی نال بھی کرتا ہے، دولت اور پیسے نال بھی محبت کرتا ہے انسان. لیکن اللہ نالوں گھٹ. فرمایا والذین آمنوا، وہ لوگ جڑے ایمان والے نے، اشد حبا للہ، وہ اللہ کی محبت بڑے سخت ہوتے ہیں. محبتاں انہاں دے دل وچ بشری تقاضے دے پیش نظر اور بھی کئی ہوندیاں نے، لیکن جویں دی محبت اللہ دی ہوندی ہے اوویں دی کسے ہور دی نہیں ہوندی. تو میں عرض کیتا ہے کہ جہدے نال پیار ہوے بندہ انہوں یاد بھی بہتا کرتا ہے، تے جہدے نال اللہ دا پیار ہوے وہ اللہ نو بھی یاد کرتا ہے، اللہ دا بھی ذکر کرتا ہے. قرآن کریم دی دو آیتاں میں تواڈے سامنے پڑھیاں نے. حضرت قاری صاحب نے بھی نماز دے اندر تلاوت کیتیاں، اور میرے معاون بڑے موضوع میں سوچ رہا سا کہ کی بیان کراں. انہیں آیتاں پڑھ کے میرے واسطے آسانی فرمائی، اللہ تعالیٰ انہوں نے جزائے خیر عطا فرمائے. میں سوچا کہ چلو یہ بھی چھوٹیاں چھوٹیاں دو آیتاں پڑھ کے جو اللہ نے منظور انہاں دے تحت میں دوستاں دے سامنے گزارشات کر دینا. تو انہاں دو آیتاں دے اندر 22ویں پارے سورۃ احزاب دیاں یہ دو آیتاں نے اللہ ذوالجلال والاکرام نے ایمان والیاں نوں مخاطب کیتا ہے اور حکم فرمایا ہے. فرمایا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واسیلا. محبت نال کہو نا سبحان اللہ. خیر واج تواڈے کوئی نہیں ہوئی. قاری صاحب ایکو جڑی ہے نا بالکل بند کر کے اگر ہو سکتا ہے تو والیوم تھوڑا جہا کھول دیو، تکلیف دی معذرت، کیونکہ یہ راتاں ایسیاں ہوندیاں نے کہ مسلسل بول بول کے گلے تھکے ہوندے ہیں. تو اگر میرے ذوق کے مطابق سپیکر سیٹ ہوئے گا میں چار گلاں ذرا ہور محبت نال تواڈے نال کر لاں گا. ایکو بالکل جویں کسے بابیاں دے ویلے مسیتاں دے سپیکر ہوندے سن نا، بالکل سادے جے اس طرح دا سپیکر چلاؤ، آواز کھلی ہوئے، آ ڈبلی جڑی ہے نا سپیکر اگوں نگلا لاندا ہے، یہ بند کر دیو. انشاءاللہ کسے ویلے رمضان تو علاوہ تواڈے کول جے حاضر ہوندا اللہ نے موقع دیتا نا، پھر جنی مرضی کو کھول لیا جے. فی الحال ذرا بند کر دیو، اللہ جزائے خیر عطا فرمائے. تسی بھی ذرا محبت تے پیار دا مظاہرہ کرنا ہے. اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واسیلا. اللہ فرماتے ہیں اے ایمان والیو مینوں بہتا تو بہتا زیادہ تو زیادہ یاد کریا کرو. اذکروا اللہ، اللہ دا ذکر زیادہ تو زیادہ کریا کرو. ذکرن کثیرا وسبحوہ، اودیاں تسبیحاں بیان کریا کرو. بکرۃ واسیلا، صبح و شام دیاں تسبیحاں بیان کریا کرو، صبح و شام دا ذکر کریا کرو.
صبح شام دیاں تعریفاں دے توصیفاں کریا کرو. اللہ اکبر کبیرہ. اللہ دے قرآن دا ایک اور مقام میں تواڈے سامنے پیش کرنا چاہنا. اپنا ذکر کرن والے بندیاں دی اللہ نے فضیلت انج کر کے بھی بیان فرمائی ہے. اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما. اللہ فرماتے نے 10 خوبیاں میرے رب سونے نے بیان فرمائیاں. والیوم ٹھیک ہو گیا لیکن ایک کو نہیں بات ہوئی. اللہ تعالیٰ سپیکر دی تے میری طبیعت رلا دے. اللہ اکبر. 10 خوبیاں اللہ ذوالجلال والاکرام نے بیان فرمائیاں اس آیت دے اندر. مرداں اور عورتوں اللہ تعالیٰ نے برابر دا شریک رکھیا ہے, شامل رکھیا ہے. اللہ تعالیٰ بڑی تانوں برکتاں دے وے. ہن سپیکر ایسا ہو گیا ہے کہ فجر دی نماز تک کوئی پرواہ نہیں. انشاءاللہ اللہ تعالیٰ تم جزائے خیر دے. میں آکھیا کوئی پرواہ نہیں, یہ نہیں آکھیا میں کراں گا ادو تک, پریشان نہ ہو جائے جے اٹھ کے ٹر نہ جائے. اللہ اکبر. اللہ ذوالجلال نے 10 خوبیاں اس آیت کے اندر بیان فرمائیاں. مرداں اور عورتاں برابر دا شریک کیتا اللہ نے. اللہ فرماتے ہیں بے شک مسلمان مرد دے عورتاں, مومن مرد دے عورتاں, فرما برداری کرن والے مرد دے عورتاں, سچ بولن والے مرد دے عورتاں, صبر کرن والے مرد دے عورتاں, اللہ کو ڈرن والے مرد دے عورتاں, صدقہ کرن والے مرد دے عورتاں, روزے رکھن والے مرد دے عورتاں, اپنی عزت کی حفاظت کرن والے مرد دے عورتاں, اور اللہ نو بہتا یاد کرن والے مرد دے عورتاں. اللہ یہ ساری خوبیاں دا تے تساں تذکرہ فرما دیتا ہے. اللہ جنہ لوگاں دے اندر یہ خوبیاں ہون گیاں انہاں واسطے کی اعلان نے فرمایا اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما. بخشش تے اجر عظیم تیار کر کے رکھیا ہوئے. کنہ واسطے جڑے اللہ نو بہتا یاد کرن والے. اللہ سانو انہاں لوکاں وچ شامل فرمائے. اللہ اکبر. دنیا دے اندر اسی عقل مندی دے کچھ معیار رکھے نے بھی فلانا بندہ فلانے معیار تے جے پورا اترے تے او بندہ عقل مند ہے, فلانا کام کرے فلانا. کوئی آتا ہے جی فلانے بندے ہو نا انگریزی بڑی سونی بولنی ہوندی ہے لہذا وہ بندہ ساڑھے نزدیک عقل مند ہے. کوئی آتا ہے فلانے کو دولت بڑی جمع ہو گئی ہے, غریب سی کنگلا سی ایک دم ہی دولت مند ہو گیا ہے, یہ تے بندہ بڑا ہی عقل مند ہے. کوئی آتا ہے فلانے نے اپنی اولاد نو کاروباری طور تے بڑا سٹینڈ کر لیا ہے, بندہ بڑا عقل مند ہے. لیکن آؤ ذرا اللہ کو پوچھئے, اللہ تو تے عقلاں دین والا ہے, تو تے عقلاں عطا فرمان والا ہے, ربا تیرے نزدیک عقل مند لوگ کون نے؟ اللہ فرماتے ہیں ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات
الباب الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. اللہ فرمانے نے بے شک ان فی خلق السماوات والارض بے شک زمین و آسمان کی تخلیق دے اندر واختلاف اللیل والنہار رات اور دن دے رد و بدل دے اندر عقل مند لوکاں واسطے بڑیاں نشانیاں نے. اللہ سانوں کی پتا عقل مند لوگ کون نے, سانوں کی پتا تو دانا کنانوں کہنا ہے. اللہ سانوں کی پتا تیرے نزدیک سیانے تے دانشور لوگ کون نے. اللہ فرما دے نے اس تو اگلی عہد پڑھ لو میں دسنا کون عقل مند نے. فرمایا الذین یذکرون اللہ قیاما الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض. اللہ کہتا ہے عقلمندوں نے جے کھلوتے ہون قیام وچ ہون تے ذکر میرا ہی کردے نے, بیٹھے ہون تے مینوں یاد کردے نے, جے لیٹے ہون تے مینوں یاد کردے نے. اللہ اکبر کبیرہ. اور زمین و آسمان دی تخلیق دے اندر غور و فکر کرن والے لوگ عقل مند نے. یہ تے انہاں دیاں باطنی سوچاں نے تے جدوں انہاں دی زبان بول دی تے کی کہندے نے ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. کیا نہیں یا اللہ ما خلقت هذا باطلا. اللہ جو تو پیدا کیتا ہے کچھ بھی فضول نہیں, ہر شے دا کوئی نہ کوئی مقصد ہے. سبحانک عقل مند کی آندے نے سبحانک. عقل مند کی آندے نے زبانوں بول دے نے تے کی آندے نے سبحانہ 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 سبحان تو رحمان تو سبحان تو حنان تو سبحان تو منان تو سبحان تو دیان تو سبحانہ سبحانہ سبحان تیریاں قدرتاں ہر کم میں اندر ندرتاں. کون تھی بنائے فلک تو جن انس سرجے ملک تو اور کئی ہزاراں رنگ بو سبحانہ سبحانہ سبحان شانہ تیریاں کتے گنے تے گڈیریاں خربوزیاں دیاں ڈیریاں سبحان شانہ تیریاں کتے کاٹھے تے سیو بیریاں گنے تے نال گڈیریاں خربوزیاں دیاں ڈیریاں ہندوان کدرے لال سو سبحانہ سبحانہ کتے کنک چھولے کھاننو کتے امب نالے جامنو انگور دل پر جاننو ریشم
चमकपा हंडाणो किस किस तो होवा सुरखरू सुबहानहू सुबहानहू ओ किते मोरा पहला पाइया किते बुलबुला चहकाइया कोयल पुकारा लाइया सब तैनो गावण साइया किते कुगिया के हू बहू सुबहानहू सुबहानहू ओ किते चन्न सूरज चमक दे किते तारे जापण लमक दे जिवें अग दे कोले पमक दे या बिजली वांगू चमक दे कारीगरी दा मुढ़ तू सुबहानहू सुबहानहू वो किते बाहर ठाठा मार दे कंडे न दिस दे पार दे मच कच ने छाला मार दे किसे डोब दे किसे तार दे वो किते हूदा आलम हू बहू सुबहानहू सुबहानहू वो किते मज्जा गावा कर दिया दुधां दे भांडे पर दिया विच 12 हरनियां चरदियां कई जमदियां कई मरदियां और डंगर हजारा सो बसो सुबहानहू सुबहानहू वो किते सब थी बेहतर आदमी किते सब थी बेहतर आदमी कुल खलक कर दिए खादमी किसे को लवे किसे जो लवे बच्चियां तो खो के चो लवे एदे अगे सकदा कौन को सुबहानहू सुबहानहू अल्लाह फरमाते हैं जेड़े अकलमंद लोग ने वो अपनी जुबान तो एहो ही कहते ने रब्बना मा खलक़त हाज़ा बातिला सुबहानका फकिना अज़ाबन नार अल्लाह तू पाके फकिना अज़ाब नार सानू जहन्नम दे अज़ाब तो बचा के रखे अल्लाह अकबर मालूम होता है अजर अजीम भी उन्हां वास्ते जेड़े अल्लाह दा जिक्र करन वाले अकलमंद लोग भी ओ होई जेड़े अल्लाह दा जिक्र करन वाले अल्लाह को याद करन वाले आओ जरा देखिए अल्लाह दे जिक्र दियां की किस्मां ने केड़ियां चीज़ां अल्लाह दे जिक्र दे अंदर शुमार होंदियां ने आओ जरा कुरान करीम दा एक मकाम पेश कर दिया अल्लाह जुल जलाल इथे नमाज नू अपने जिक्र नाल ताबीर फरमा रहे ने अल्लाह फरमाते ने उतलु मा उहिया इलैका मिनल किताबि व अक़िमिस सलाह इन्नस सलाता तन्हा अनिल फ़हशाइ वल मुनकर व ज़िक्रुल्लाहि अकबर वल्लाहु यअलमु मा तस्नऊन जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम उतलू तिलावत करो माहू ही इलैका मिनल किताब जेड़ी किताब अल्लाह ने तुहाडे वल वही कीती है ओदी तिलावत करो व अक़िमिस सलाह ते नमाज भी पढ़या करो ये हुक्म बज़ाहिर ते मेरे पैगंबर सोने नू है पर सानू भी आर्डर है अक़िमिस सलाता नमाज कायम करया करो नमाज पढ़या करो रोज़ियां तो बाद भी नमाज क्यों भाई रोज़ियां तो बाद भी मसीते आ जाया करो कोई गल नहीं रोज़ियां तो बाद भी कदे जुमा शुमा पढ़ लिया करो नमाज़ा शमाज़ा सजदा दे लिया करो अल्लाहु अकबर कबीरा व अक़िमिस सलाता ये नमाज की है फरमाया इन्नस सलाता तन्हा अनिल
الفحشاء والمنکر، نماز دے برائیاں دے بے حیائیاں تو منع کر دیے، وَلَذِكْرُ اللَّهِ اکبر۔ آپ سبحان اللہ غافل ہو جاندے ہو، بھول جاندے ہو۔ حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے سن بھولیاں دے گوانڈ رہندے ہو نا۔ اللہ اکبر، تواڈے گوانڈی کیسے نے مینوں تے اس چیز دا پتہ نہیں، مینوں تے تواڈا پتہ ہے۔ اللہ تعالیٰ تواڈا آنا بیٹھنا قبول فرمائے۔ ذرا بیداری قلب دا ثبوت پیش کریا کرو، جاگ کے زندہ دل ہو کے بیٹھیا کرو۔ چلو علماء نو سنی دا سی نا پہلے تے وہ کہندے ہوندے سن کہ جی تانوں دیکھیا ہے، تانوں حشاش بشاش دیکھیا ہے، طبیعتاں سیٹ ہو گئیاں نے، بخار لے گیا ہے۔ ہن جدوں دے آپ اس میدان وچ آئے واقعی یہ چیز محسوس ہوندی ہے کہ جدوں احباب اگوں سبحان اللہ ماشاء اللہ دیاں صداواں بلند کردے نے، معلوم ہوندا ہے کہ دوست خوش ہو کے سن رہے ہیں، پھر اپنی سنان والے دی طبیعت بھی فریش ہو جاندی ہے۔ اور خطیب ملت حضرت علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ فرماندے ہوتے سن کہ خطیب خطاب آپ نہیں کرتا بلکہ لوگ کرواتے۔ خطیب خود خطاب نہیں کرتا، خطیب خطاب خود نہیں کرتا بلکہ سامعین کرواتے۔ حضرت صاحب دے الفاظ میں دس دیتے ہیں کہ سامعین دا کام ہے کہ خطیب کو خطاب کرانا، اپنی سچویشن اپنی صورت حال ایسی بنانا کہ خطیب نو کچھ نام ہی ہوندا ہوئے تواڈیاں چہریاں والوں دیکھ کے وہ دل تے خطاب نازل ہوندا جائے۔ اللہ اکبر۔ تو اللہ کا قرآن میں پہ در پہ آیتاں تواڈے سامنے پیش کر رہے ہیں تواڈی بیداری قلب واسطے۔ اللہ ذوالجلال فرماتے ہیں نماز پڑھیا کرو۔ نماز کیسی؟ فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، نماز دے بے حیائی تے بریاں کماں تو روک دیے۔ وَلَذِكْرُ اللَّهِ اکبر، نماز اللہ دا بڑا ہی بڑا ذکر ہے۔ وَاللَّهُ يَعْلَمُ مَا تَصْنَعُونَ، اللہ فرمانے نے جو تسی کرتے ہو میں انہوں جاننا۔ یہ مطلب ہے اس مقام تے اللہ نے نماز نو اپنا ذکر آکھیا ہے۔ اللہ سانو کرن دی توفیق عطا فرمائے، اللہ سانو ساریاں نو نمازی بنائے۔ اللہ اکبر کبیرہ۔ اے روزیاں دا مہینہ سانو اس چیز دی پریکٹس کروان واسطے آیا ہے۔ اللہ نو بنانا کنجے، اللہ نو راضی کرنا کنجے، اللہ دے سامنے آہوزاریاں کرنیاں کنجنے۔ اللہ دی قسم سامنے آل والیا گھر دے تھی آپس وچ لڑے ہون، میاں بیوی دا آپس وچ اختلاف ہو جائے، اتو عید آ جائے، باقیاں سارے جیاں دی بھی عید خراب ہو جاتی ہے، بچیاں دی بھی عید خراب ہو گئی، دوسرے گھر والیاں دی بھی عید خراب ہو گئی، کیونکہ میاں بیوی آپس سے لڑے ہوئے نے۔ او یار جے رب ساڈے تے راضی نہ ہوئے تے ساڈی عید کوئی عید نہیں، نویں کپڑے پان دا نا عید نہیں، سونی پرفیوم لان دا نا عید نہیں، آلہ تو آلہ برانڈ دی جتی پان دا نام عید نہیں۔ عید کی دا نام ہے فرماندے نے جی دی مومنو ایمان دی تجدید ہو گئی، بخش رب نے گناہ سمجھو عید ہو گئی۔ سبحان اللہ۔ جی مومنو ایمان دی تجدید ہو گئی، بخش رب نے گناہ سمجھو عید ہو گئی۔ اور کوئی کپڑے نویں پائے، جتی نویں منگوائے، خوشبواں بھی لگائے، ڈور ڈار بھی وکھائے، جے نہیں پاپ بخشائے ویڑے ایویں نے لگائے، مٹی اپنی گناہ وچ پلید ہو گئی، بخش رب نے گناہ سمجھو سمجھو، بخش رب نے گناہ سمجھو عید ہو گئی۔ بچن روزیاں دا چڑیا بدل رحمتاں دا بھریا، اور تیتھوں نیک عمل نہ سریا، چالا پٹھا اجے بھی پھڑیا، او کر لے
دیتی اڑیا بیڑا ڈبا جائی گا تریا پھر تو سڑی بھی قسمت سمجھیے شہید ہو گئی وہ بخش رب نے گناہ سمجھو عید ہو گئی اللہ اکبر کبیرہ اللہ ساڑھے تے راضی ہو جائے اللہ رو منان دا سب تو بڑا طریقہ کی ہے نماز یہ طریقہ ہے تا سجدے پہنا سجدے ہاتھ رکھے نے مسجد توحید دیاں کلینا تے چٹائیاں تے صفاں تے لیکن در حقیقت اس بندے دے ہاتھ مسجد دیاں صفاں تے نہیں مسجد دیاں چٹائیاں تے نہیں مصلی جائے نماز تے نہیں اس سجدے وچ پیا اے دے ہاتھ اللہ دے قدماں تے اللہ دے پیر پھڑے نے دنیا دے کسے بندے دے پیر پھڑ رہی ہے نا ان ترس آ جاندہ ہے تجھے رب دے پیر پھڑ لی اللہ اکبر اللہ دی قسمیں یہ نال دی تے لذت ہی کوئی نہیں وچ سجدے لذت پاری ہے وچ سجدے دولت ساری ہے وچ سجدے لذت پاری ہے وچ سجدے دولت ساری ہے وچ سجدے رمز نیاری ہے گل ساجد دے سمجھانے نو ربا دے دیدار دیوانے نو با خیر ملنگ مستانے نو وہ سر ڈگتا ہے جدوں زمین یوتے وہ پوے کسر جائے عرش برین یوتے سر ڈگتا ہے جدوں زمین یوتے پوے کسر جائے عرش برین یوتے لکھ لین امام مبین یوتے تیری پاک جبین جھکانے نو ربا دے دیدار دیوانے نو با خیر ملنگ مستانے نو اللہ سب نمازی بڑھائے تو نماز بھی اللہ دا ذکر بولو نماز بھی اللہ دا آؤ ذرا ایک اور مقام میں قرآن کریم دا پیش کر دیا ایتھے اللہ ذو جلال اپنا ذکر کنوں کہہ رہے ہیں اللہ فرما دے رہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اللہ فرمانے نے بے شک اس ذکر نو اسائی نازل کیتا ہے یہ کیڑا ذکر ہے بولو کہ صحیح پتہ ہے کہ نہیں کہ کنوں اللہ ذکر کہہ رہے ہیں بے شک ہم نے اس ذکر کو نازل کیا ہے اللہ نے کی نازل کیتا ہے اے قرآن نورانی شیشہ تے رب دا راہ وکھاوے جیڑا پڑھ کر عمل کماوے او کیوں نہ جنت جاوے او جنہ دلاں وچ نور حقیقی او پڑھ پڑھ عمل کماون جو نابینے قلب کمینے اور راہوں بھل بھل جاون اللہ اکبر اللہ سانو قرآن دا بھی پیار نصیب کرے قرآن بڑی سونی شے ہے اللہ دی قسمیں جو لذت اے دے وچ ہے نا وہ ہور دنیا دی کسے شے وچ نہیں ہاں گل ٹھیک ہے اسی پرانا انداز خطابت لے کے تواڈے سامنے آ جانے ہیں سانو شعر پڑھن دا شوق ہے اور میری اپنی ذاتی عادت ہے کہ مینوں تے شعر پڑھن تو بغیر تقریر ہضم نہیں ہوتی پر جو لذت قرآن ہے اللہ دی قسمیں اور شعراں وچ بھی قرآن ورگی لذت کسی شے دے اندر نہیں یہ اتنی پیاری اللہ دی کتاب ہے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ بے شک اس ذکر نو صحیح نازل فرمایا ہے
بے شک نازل بھی اسائی کیتا ہے تیری حفاظت بھی اسائی کرنی ہے تورات بھی اللہ نے نازل فرمائی لیکن حفاظت کا ذمہ نہیں اٹھایا انجیل بھی اللہ نے نازل فرمائی حفاظت کا ذمہ نہیں اٹھایا زبور بھی نازل کی تھی صحف موسیٰ صحف ابراہیم بھی نازل فرمائے لیکن حفاظت کا ذمہ نہیں اٹھایا جدو قرآن دی واری آئی صرف قرآن دی گل نہیں جیسے سونے دے سینے دے قرآن نازل ہویا ہے او دیاں حفاظتاں دی ذمہ داری بھی اللہ آپ اٹھائیے فرمایا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالته واللہ یعصمک من الناس اے میرے پیغمبر سونیا جو اللہ نے تواڈے تے نازل فرمایا ہے لوکاں تک پہنچا دیو اللہ دا پیغام لوکاں نوں سنا دیو جے تساں انج نہ کیتا تے میں رب سمجھانا کہ تساں اپنے مشن وچ حق ادا کیتا ہی کوئی نہیں اللہ سونیا دشمنیاں بڑیاں نے اللہ مخالفتاں بڑیاں نے اللہ کوئی میرے راواں وچ کنڈے بچھاندا ہے اللہ کوئی میرے سر وچ کوڑا سٹدا ہے اللہ کوئی میرے گلے وچ کپڑا پا کے وڈ چاڑ کے پھانسی دین دیاں کوششاں کردا ہے اللہ میں سجدے پینا تے میرے اونٹنی دا گندا گوشت سٹیا جاندا ہے اللہ کتے میں لیٹنا وا تے میری گردن تے پیر رکھ دتے جاندے نے اللہ طائف جانا وا تے لوکی پتھراں دی برسات کردے نے اللہ کتے مینوں مجنون کہہ کے میرا دل دکھاندے نے اللہ کتے ساحر تے قذاب کہہ کے میرا دل دکھاندے نے اللہ کتے میریاں بیٹیاں دے تانے دیندے نے اللہ میرے سامنے میریاں دھیاں نوں آ کے طلاقاں دے کے جاندے نے ظالم اللہ میرے پتر فوت ہوندے نے تے ظالم تانے مارن واسطے میرے کول آ جاندے نے اللہ ایڈیاں دشمنیاں نے اللہ ایڈیاں مخالفتاں نے اللہ فرماندے نے محبوبہ جو ہو گئی سو ہو گئی واللہ یعصمک من الناس اے میرے پیغمبر سونیا لوگاں کولوں تیریاں حفاظتاں میں رب آپ کرنے والا ہاں اللہ اکبر معلوم ہوتا ہے قرآن دی حفاظت کرن والا بھی اللہ دے صاحب قرآن دی حفاظت کرن والا بھی دو انعام خداوند کیتے اوپر اہل ایمانا ایک قرآن محمد دوجے جو سرور دعا جہانا قرآن دی بھی صاحب قرآن دی بھی اللہ سانو قدر کرن دی توفیق عطا فرمائے تو میں دس سے ریاساں قرآن دی حفاظت کا ذمہ کنے اٹھایا ہے کیوں باقی کتاباں بھی نازل کیتیاں پر حفاظت کا ذمہ کیوں نہیں اٹھایا قرآن آپ نازل کیتا ہے ایدی حفاظت کا ذمہ کیوں اٹھایا ہے اس واسطے باقی کتاباں دا قانون باقی کتاباں دا آئین باقی کتاباں دا نظام تا قیامت نہیں سی چلنا ایدی حفاظت کا ذمہ تا لیا ہے قیامت دیا کندہ تک رب نے چلانے دے قرآن دے نظام نے چلانے اللہ اکبر
تا میرے رب حفاظت کا ذمہ چکیا ہے. تو نماز بھی ذکر تے قرآن بھی, بولو نماز بھی ذکر تے قرآن بھی اللہ دا ذکر. اللہ اکبر. جمعہ پڑھنا بھی اللہ دا, جمعہ پڑھنا بھی اللہ دا. سناؤ قرآن, ہاں دلیل قرآن بھی چاہیے انشاءاللہ. اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ, اے ایمان والو جمعے والے دن جدو نماز واسطے اذان دیتی جائے, فاسعوا الی ذکر اللہ, فاسعوا الی ذکر اللہ, اللہ دے ذکر وال دوڑ کے آ جاؤ. بازار البیع, خرید و فروخت چھڑ دیو, ذالکم خیر لکم ان کنتم تعلمون. گل بڑی چنگی ہے. اللہ سونیا ہن جمعہ پڑھ لیا, ہن کی آرڈر ہے؟ اللہ فرماندے نے فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ, ہن تہاڈی نماز پوری ہو گئی ہے. فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ, زمین وچ کھلر پلر جاؤ, کاروبار شروع کر دیو. اللہ فرماندے نے تسی کاروبار کرو گے, تسی ریڑی لاؤ گے, تسی دکان کھولو گے, تسی فیکٹری کھولو گے. جمعہ پڑھن تو بعد تسی جیڑا بھی کاروبار کرو گے مینوں اپنا فضل آکھاں گا. جمعہ پڑھن تو بعد فرض ادا ہو گیا, فرض ادا کرن تو بعد ہم جیڑا بھی کاروبار جائز کرو گے مینوں اپنا. فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ. اللہ فرماتے ہیں میرا فضل تلاش کرو, یعنی سونا کاروبار کرو. پر ایک گل یاد رکھیا جے, ترازو ہاتھ وچ پکڑیا ہویا ہے, ترکڑی ہاتھ وچ پکڑی ہوئی ہے, پینسل ہاتھ وچ پکڑ کے حساب لکھن لگے ہو. وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا, انہاں سارے کاماں دے دوران مینوں نہ بھولیا جے. وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ. اللہ فرماندے نے جے کامیابی چاہندے ہو تے مینوں نہ بھولیا جے, مینوں یاد رکھیا جے, میرا چیتا رکھیا جے. پر اللہ دی ذات تے او ہے جدیاں حمداں, جدیاں ثناواں, جدیاں تسبیحاں زمین دے اندر رہن والی ہر مخلوق, آسمان تے وسن والی ہر مخلوق اس کو یاد کر دیے, اس دیاں تسبیحاں پڑھ دیے. فرماندے نے حمد اللہ دا سبے خلقتاں نے کر دیاں, حمد اللہ دا سبے خلقتاں نے کر دیاں. پرندے ہوائیاں تے مچھلیاں جو سردیاں, جنگلاں دے وچ جیڑیاں ہرنیاں جے چردیاں, او حمد الہی بھلن نہیں. اللہ اکبر. اسی بھول جانے ہاں پر وہ نہیں بھولتے, اسی چیتوں اللہ نو کڑ دینے ہاں پر وہ نہیں کڑتے. اللہ اکبر کبیرہ. اللہ فرماتے ہیں مینوں یاد کریا کرو, نماز بھی میرا ذکر, قرآن بھی میرا ذکر, جمعہ بھی میرا ذکر. آؤ ذرا اللہ نو یاد کرن والیاں دی فضیلت کیا ہے, اے تے قرآن پڑھے ہے. آؤ ذرا میں اپنے سونے پیغمبر دا فرمان بھی تواڈے سامنے پیش کر دیاں. آپ فرماندے نے لوگوں قیامت دا دن ہوے گا, کچھ لوگ ایسے ہون گے جنہاں نو دنیا والے بڑے حقیر سمجھدے رہے, دنیا والے انہاں نو بڑا کمزور تے نیچ سمجھیا کرتے سن. اے فلانی برادری دا ہے, ساڈے سامنے دی حیثیت کیا ہے, اسی اینو کی سمجھنے ہاں. فرمایا ایسے حقیر سمجھے
پیغمبر کیڑا ہے؟ لکڑی دا. ایک کال ہے بنان والا بھاویں نور محمدی ہوئے پر ہے لکڑی دا. اللہ اکبر. تو قیامت والے دن نور دے ممبر نصیب ہون گے. حدیث سے چاہتا ہے ویکھن والے حیران ہون گے وہ یار آ تے ساڈے محلے دا کمی نہیں, اے تے ساڈے محلے دا فلانا نیچ پر بندہ ساڈے کام کریا کرتا سی, آ تے ساڈے محلے دا نائی ہے, آ تے مرچی ہے, آ لوہار ہے, آ ترخان ہے, آ دھوبی ہے, آ فلانا ہے, آ مائی تے ساڈے بھانڈے دھوندی ہوندی سی. اج رب نے اتنا مقام کیویں دیتا ہے؟ جدوں یہ لوگ آپس دے اندر چیمی گوئیاں کرن گے, ایہو جیاں گلاں کرن گے, اللہ دی طرفوں ایک فرشتہ آواز لگائے گا, اوے کوئی شک نہیں یہ اوہی بندہ ہے, یہ اوہی دھوبی ہے, اوہی نائی ہے, اوہی مرچی ہے, اوہی لوہار درخان ہے, اوہی کمی کمین ہے جنوں دنیا دے بڑا نیچ سمجھا کرتے سو. مہاراج رب نے مقام کیوں عطا فرمایا ہے؟ یہ دنیا دے اللہ دا ذکر بڑا کریا کرتے سن. سبحان اللہ. ذکر اللہ دا بڑا نرالا, ٹوٹے دلاں نوں جوڑن والا, ذکر دے موتی رول بندیا, اللہ ہی اللہ بول, اللہ ہی اللہ بول بندیا, اللہ ہی اللہ بول. اللہ سانو اپنا ذکر کرنے دی توفیق دے. تو انہاں نوں مقام کیوں ملیا؟ اے اللہ دا میرے پیغمبر سونے نے تین چیزاں کا ایک مقام تے ذکر فرمایا. اللہ فرماتے ہیں, اللہ دے نبی سونے نے فرمایا آؤ دساں فضیلت والا بندہ کیڑا ہے؟ فرمایا افضل لسان ذاکر و قلب شاکر و زوجۃ مومنہ تعینہ علی ایمانہ. آپ فرماتے ہیں لوگوں او بندہ بڑا فضیلت والا ہے, وہ بندہ بڑا چنگا ہے جدی زبان ایسی ہے جڑی ہر ویلے اللہ دا ذکر کرتی رہتی ہے. سبحان اللہ. وہ بندہ بڑا فضیلت والا ہے جڑی زبان ہر ویلے اللہ دا. ساڈیاں زباناں کی کردیاں نے؟ گالاں کردیاں نے, مندا بولدیاں نے, اور غیبت کردیاں نے, چغلی کردیاں نے, گلے کردیاں نے, گالاں کردیاں نے. اللہ اکبر. میرے بھائی انہاں چیزاں دا اجر نہیں, الٹا گناہ ہے. اجر لینا ہے, ثواب لینا ہے, کاروبار وچ برکت پوانی ہے. سارا دن جو دکان تے بیٹھیاں اپنیاں اول فول بولدے ہو اور نازیبا قسم دی گفتگو کردے ہو, جے اللہ دا ذکر کریے اللہ بیٹھا بھی بابرکت بنا دے, کاروبار وچ بھی برکت فرما دے. اللہ اکبر. لیکن کی کریے آج کل دے ذکر نو بھی اساں تماشا بنا دیتا ہے. ذکر دا بھی وہ حق نہیں اسی ادا کرتے جڑا کرنا چاہیے. اللہ اکبر. استاد محترم بات سنایا کرتے ہیں کہ میں ایک ریڑھی تے جراباں دا جوڑا لین واسطے کھلوتا, وہ بابا جیسی داڑھی سونی رکھی تے تسبیح پڑھدا سی. کی کردا سی؟ تسبیح پڑھدا. میں کہا بزرگو اے جراباں دا جوڑا کنے دا ہے؟ آندا جی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ, 100 روپے دا سبحان اللہ. میں کہا اچھا جی بزرگو تھوڑا جہا کٹ کر لو. آندری سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ, میں کٹ نہیں کرنا, لینی ہے لے نہیں تے جا سبحان اللہ سبحان اللہ. اللہ اکبر. ذکر کرنے ہیں اور جو چھرے بنے ہوئے ہیں. اللہ ذو جلال ذکر کا حق ادا کرنے کی توفیق عطا فرمائے. تو فرمایا وہ بندہ بڑا چنگا ہے جدی زبان ہر ویلے اللہ کا ذکر کرتی رہتی ہے. وقلب شاکر, جدا دل شکر گزار رہتا ہے, اللہ کے ہر فیصلے سے راضی ہوتا ہے. وزوجۃ مومنہ تعینہ علی ایمانہ, وہ بندہ بڑا چنگا ہے کہ جنوں نیک بیوی مل جائے, ایماندار ہوئے اور نیکی دے کماں وچ اودی معاون تے مددگار بن جائے. اللہ اکبر. بات نو آخر تے آئیے, یہ تے ہوئی ذکر کرن والیاں دی فضیلت تے جڑے ذکر نہیں کرتے
انہوں کا انجام ہی تو ہونا چاہیے کہ نہیں. اللہ اکبر. فرمایا ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامة اعمی قال رب لم حشرتنی اعمی وقد كنت بصیرا قال كذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى. اللہ نے قرآن کریم کے اندر ارشاد فرمایا ہے، سورت کا نام سورہ طٰہٰ ہے، 16واں پارہ ہے. اللہ فرماتے ہیں ومن اعرض عن ذکری، جنہیں میرے ذکر تو منہ پھیریا، کدے میرا قرآن پڑھیا ہی نہیں، کدے نماز پڑھی نہیں، کدے میرا خیال آیا ہی نہیں، کدے پوڑیاں اتردیاں سبحان اللہ دی زبانوں سریا ہی نہیں، پوڑیاں چڑھدیاں کدے اللہ اکبر پڑھی نہیں، روٹی کھان لگیا کدے بسم اللہ پڑھی نہیں، روٹی کھان تو بعد والی دعا یاد کیتی نہیں، سون لگیا کدے میرا چیتا کیتا ہی نہیں، پھر آندا راتی خواب وچ سب دسدے نے. تینوں ہور کی دسے انگور، تینوں کھجوراں دسن، اپنے منم اپنے محسن نوں تے تو کدے یاد نہیں کیتا. پھر آندا سب دسدے نے، ٹھونے دسدے نے، کوئی آندا کچھ دسدا ہے، کوئی آندا چھپکلیاں بڑیاں نظر آندیاں نے. ہاں ہاں تیرے کام ہی ایسے نے، تیریاں کرتوتاں ہی ایسیاں نے. وہ جڑا خواب وکھان والا ہے وہ دے نال تے تو دل لایا نہیں. کیوں بھائی؟ وہ جن دل مولا نال لایا نہیں، انہوں سمجھی مانے جایا نہیں. جن دل مولا نال لایا نہیں، انہوں سمجھی مانے جایا نہیں. کدے اس دنیا تے آیا نہیں، او دا خواب تے خیال بھلا دے تو. اللہ فرماتے ہیں جنہیں میرے ذکر تو روح گردانی کی تھی، میرا ذکر کیتا ہی نہیں، میرا چیتا کدے آندا ہی نہیں. دو سزاواں، ایک سزا دنیا دے، دوسری سزا آخرت دے اندر. فرمایا فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا، دنیا دے اللہ فرماندے نے اسی دی زندگی نو اجیرن کر کے رکھ دینے، او دی گزران تنگ کر کے رکھ دینے. اللہ اکبر. گھر وچ سارا کچھ ہے، لوکاں دے گھر مرغے دا گوشت دے، یہ گھر چھوٹا گوشت فریج وچ پیا ہے، دیسی گھیو فریج وچ موجود ہے، دودھ خالص اکھاں دے سامنے چوا کے لیا ہے، فریج دے اندر موجود ہے. کول پیسہ بڑا ہے، فروٹ رنگ برنگا فریج دے اندر پیا ہے، پر ڈاکٹراں نے منع کر دیتا ہے کھانا نہیں. کیوں بھائی؟ ڈاکٹر کی آندے نے؟ ڈاکٹر آندے نے تیری روٹی بند، تیرا پانی نہیں، تیرا دیسی گھیو بھی، اور تیرا پھل بھی. ڈاکٹر جی پھر کھاواں کی ہے بند. جی تیری ہر شے بند، ڈاکٹر صاحب کھاواں کی ہے بند. اللہ ایک زندگی، اللہ سانو اپنی ناراضگی تو محفوظ رکھا. کول ہر شے ہوندیاں سندیاں، میں تے بلکہ بڑی عجیب ایک گل سنی، حیران ہو گیا، تسی بھی حیران ہو گے. ایک بندے نو سنیا ڈاکٹراں مشورہ دیتا ہے، باہر دے ملک دے ڈاکٹراں نے، تو جیب وچ پیسے نہیں رکھنے، پیسیاں نال تیرے دل دیاں دھڑکناں نوں اثر ہوتا ہے. تو جیب وچ پیسے بھی، دس یہ نالوں تنگ گزران کیڑی ہو سکتی ہے؟ فرمایا دنیا میں زندگی عذاب بن جاتی ہے، گزران تنگ ہو جاتی ہے.
فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، گزران تنگ ہو گئی۔ دوسری سزا آخرت کے اندر فرمایا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى، ایسے بندے نو قیامت والے دن اسی انیا کر کے اٹھاواں گے۔ کیوں بھائی؟ کوئی چاہتا ہے تھوڑے جو قبر تو اٹھیے تے نبینے ہو کے اٹھیے؟ پوچھو نا نبینیا کرو کہ اے دنیا دی زندگی کتنی کو مشکل عام نارمل لوگاں نہ ہو۔ اللہ دی نہ شکری نہیں، اللہ دے سال وچ رکھے دا شکر ہے، اللہ دا احسان ہے۔ کئی نبینیاں تساں منگدیاں ویکھیا ہونا، ویکھیا جی نہیں؟ ہزاراں دے لینا بنیاں ہوندیاں نے، شرکیاں نعتاں پڑھدے ہوندے نے تے وہ کسی نے جان کے اپنی انگلی ڈنگی کیتی ہوندی ہے، کسی کوئی کیتا ہوندا ہے۔ وہ پوچھئے نا کی کرنا ہے؟ اگر سکا سودا لانے ہیں، کی کرنے ہیں؟ تو مینوں کو پوچھے تو کی کرنا ہے؟ میں الحمدللہ کھرا سودا لانے ہیں۔ اللہ میرے تے اللہ کا احسان ہی بڑا ہے۔ اللہ جنہ بھی احسان، جنہ بھی میں شکر ادا کرا میرے کو ہو سکتا ہی نہیں۔ اللہ تو اپنے رسول کا ممبر دیتا ہے، اللہ اکبر۔ لیکن عام نارمل زندگی دی میں گل کرنا، کتے جانا ہے نال کسی دی ضرورت ہے، کتوں آنا ہے نال کسی دی ضرورت ہے، جے کلیا جانا ہے سڑک پار کران والے دی ضرورت ہے، ہاتھ وچ پیسے نے کسی نو کھان دی ضرورت ہے، بے خان نوٹ کنے دا ہے۔ یعنی عام لوگاں نالوں یہ زندگی مشکل ہے۔ یہ دنیا دی زندگی دی گل کر رہے ہیں جتھے کوئی نوٹ دسن والا بھی مل جاتا ہے، جتھے کوئی سڑک پار کران والا بھی مل جاتا ہے، جتھے کوئی موبائل تو نمبر ویکھ کے دسن والا بھی مل جاتا ہے۔ جے اتھوں دا نبینا پر مل گیا جتھے مددگار بھی کوئی نہیں ہوگا۔ فرمایا دوسری سزا آخرت دی، پہلی دنیا دی کہ گزران تنگ ہو گئی، دوسری سزا آخرت دی کہ اللہ نبینیا کر کے اٹھائے گا۔ یہ بندہ بولے گا، اللہ نو پوچھے گا، اللہ نو سوال کرے گا، رب لما حشرتنی اعمی، اللہ میں نو نبینیا کیوں کر کے اٹھایا رے، وقد کنت بصیرا، اللہ سونیا میرے دے ڈیلے سن، اللہ میں دے اکھاں دی دھوئی پاندا سان، دنیا ڈر جاندی سی، اللہ جے مینوں نبینیاں کر کے کیوں اٹھایا ہی؟ اللہ فرماندے نے کذالک، تیرے نال ایویں ہی ہونی چاہیے سی۔ قال کذالک، تیرے نال ایجی ہونی چاہیے سی۔ اتت آیاتنا فنسیتہا، تیرے کول میری آیتاں آئیاں تو انہاں نوں بھلا دیتا۔ وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَىٰ، جویں تو سانوں بھلا دیتا ایویں اج اساں تینوں بھلا دیتا۔ اللہ کسی نوں بھولدا نہیں، اللہ دے چیتیوں کو شے نکلدی نہیں، لیکن اللہ فرماندے نے میں تینوں بھلا دیتا۔ یہ مطلب یہ ہے کہ آج تیرے واسطے نرمی کوئی نہیں، آج تیرے واسطے کوئی لفٹ نہیں، تیرے واسطے کوئی آسانی نہیں۔ دنیا دے مینوں جی نہیں ہونا یاد کیتا کنڈ پیچھے میرے حکماں نوں سٹے آئی، آج تیری کوئی حیثیت نہیں، آج تیری کوئی اہمیت نہیں۔ ایک گھنٹے کا ٹائم میرے ذمہ لگایا گیا سی، میں وہ دے اندر رہندیاں ہویاں مالک دی توفیق نال اپنی گفتگو نو مکمل کیتا ہے۔ اللہ تعالیٰ تانوں خوش رکھے، تساں بیٹھ کے سنیا ہے۔ اللہ تہاڈی محبت نو قبول فرمائے، جڑی دینی محبت ہے، کسی لالچ سے مبنی محبت نہیں، ایمانی محبت ہے، روحانی محبت ہے۔ اللہ دے وچ ہور برکتاں نصیب فرمائے۔ قرآن و سنت نو سن کے، سنا کے، سمجھ کے، سمجھا کے، سمجھان والیاں نوں بھی تے سمجھن والیاں نوں بھی اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔